سب تو پہلے میں فقیر دی نکمے دی دعا ہے زہرا دا پاک بابا تواڈی میری حاضری نوں میلے وچ شمار نہ فرماوے، ریاکاری وچ شمار نہ فرماوے، عبادت شمار فرما کے میرے میزباناں نوں خاندان سمیت پورے چک سمیت بھیڑی بھیراواں سمیت آباد تے شاد فرماوے۔ میں عزیزہ مختر حسین میرے دل دے چین انہاں دا میں شکریہ ادا کرنا جنہاں دے حکم تے میں تواڈی عدالت عالیہ وچ حاضر ہاں۔ محسن رضا سینالوی ملاقات ہوندی ہے، سید ہے، نامور ہے، عثمان نال تا اویں میرا خیال ہے ایوریزن ہر 8ویں محفل تے ملاقات ہوندی ہے تے سارے نامور لوگ تساں سدائیں، بس میں ہی ایک گمنام حامی تے مینوں تساں بلا لیا ہے۔ میں تہاڈا شکریہ ادا کرنا سید دا ہے کراچی تو تشریف لین انہاں دا۔ دیو اجازت میں نوکری شروع کراں۔ ہے اجازت جی؟ پریشانی تو نہیں ہو رہی؟ پکی گل ہے جی؟ نعرہ تکبیر، باہر والے بھی بولو بھائی، اتنا میری آنکھاں کمزور نہیں ہیں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، بسم اللہ، نعرہ رسالت، کیا کہنے؟ نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، اچھا بولو، مل کے بولو، سارے بولو، نعرہ حیدری، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، ذکر مصطفیٰ۔ میں تانوں چیک کرنا چاہنا، ویسے تو خیر پہلی لینے چی بندے دا پتہ لگ ویندا ہے بھی مولوی کرو کیا ہے ساڑے نال، ہاں تے مجمع دا بھی مینوں پتہ لگ ویندا ہے بھی مجمع سنے گا کیا۔ بہرحال میں ایک شعر پڑھنا چاہنا، مینوں میرا دل ہے میں تواڈے نال یہ شعر شیئر کراں، تانوں سنواواں۔ میرے کفن پہ جو لکھا تھا نام نبی نبی، ہر بندہ نہیں جڑا نبی نبی نال پیار کردہ ہے۔ میرے کفن پہ جو لکھا تھا نام نبی نبی، میرے کفن میں جو لکھا تھا نام نبی نبی، فرشتے مجھے دیکھ کر جھومنے لگے۔ واہ واہ سبحان اللہ۔ میرے کفن پہ جو لکھا تھا نام نبی نبی، فرشتے مجھے دیکھ کر جھومنے لگے۔ جب میں نے قبر میں نعرہ لگایا اپنے نبی کا، وہ میرے قریب آ کے میرے لبوں کو چومنے لگے۔ کیا بات ہے، سارے بولو بھائی، نعرہ رسالت، نعرہ رسالت۔ بندے میں نو آدھن یارے گل کیا ہے، تو تھکدا ہی نہیں، تیرے گلے نو بھی کچھ نہیں ہوندہ، تینو ہے کیا؟ عثمان ان مولوی صاحب سرچ کر رہے ہیں بھی مولوی جعفر دے گلے نو کیوں کچھ نہیں ہوندہ۔ انہوں نے میں دسیا ہے جڑا ہووے ہی پنت نہیں انہوں ہی کچھ نہیں ہوندہ، جڑا ہووے ہی نبی دی آل دا نوکر انہوں ہوندہ ہی کچھ نہیں۔ میں آدھا کیا پیاں، اے شعر میں نو بڑا چنگا لگدا ہے۔ اب حالت ہو گئی اپنی عبادت کے کرینے میں، یار سبحان اللہ، تو ہاں ٹھار دیتا ہے۔ اب عبادت، اللہ تو نصیحت دے وے، اب حالت ہو گئی اپنی عقیدت کے کرینے میں، اب حالت ہو گئی اپنی عقیدت کے کرینے میں، کبھی دل میں مدینہ ہے کبھی دل ہے مدینے میں۔ سبحان اللہ، کبھی دل میں، جی ہر بندے نو سمجھنا سی، کبھی دل میں، جی مالک قبول فرماوے، کبھی دل میں مدینہ ہے کبھی دل ہے مدینے میں۔ فرشتے دیکھنے آتے ہیں آقا کے ان عاشقوں کو، خوش کون بیٹھا ہے عشق ہے کس کے سینے میں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، آواز اور تھوڑی، تحقیق، نعرہ حیدری۔ اے چک دا نا جی 78 ہے، 78 12 ایل، یعنی اور کچھ نہ بولنا تو 78 منٹ تک کم از کم بولنا چاہیے ہے نا جی۔ چلو نال پلس 12 ہی پا دیو، وہیں 12 دے بغیر گزارا ہے ہی نہیں، نہیں ہے گزارا یار، نہیں ہے۔ الحمدللہ الحمدللہ کفا والصلاة والسلام علی سید الورا شمس الدہا بدر الدجا صدر العلا نور الہدا فکان قاب قوسین او ادنا
أما بعد فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا اے محفل پاک رسول دی ہے سبحان اللہ سبحان اللہ اے محفل پاک رسول دی ہے قاری احسان تو لے کے ہر بندے تک اے ڈیرے آلے دی محفل نہیں اے ایم پی اے صاحب دی ایم این اے صاحب دی محفل نہیں اے محفل پاک رسول دی ہے نقشبندی صاحب کیڑا رسول جڑا بولے تا قرآن بندہ ہے مسکراوے تا جنت دے دروازے کھول جاندے ہیں شاباش جنت دے دروازے کھل جاندے ہیں کیڑا رسول جڑا مونڈے تے چادر رکھے اللہ قرآن چا بنیندہ ہے اے بستر تے سم ونجے اللہ سورت چا لہندہ ہے بھائی توڑی حیاتی ہوئے سارے بلائے اس جملے تے اور توڑے میرے بچیاں دے کھڈونے اقبال نگر دے میاں چنو دے بورے والا دے یا ملتان دے تیرے چہرے دی قسم میرا نبی اوہے جدا کھلونا آسمان دا چن بندہ اے محفل پاک رسول دی ہے اتھے بہوی عقیدت نالے اتھے ان دا وی خیال نہ کر میڈا سائیں وڈا لج پالے میڈا سائیں وڈا لج پالے کتنا لج پالے میرے عزیزو ایک قطادانو اکھ دے دیں دے اندہ رب تا رب دے نالے جڑا ٹر آوے وچ قدمان دے کر دیندہ مالا مالے کر دیندہ مالا مالے اے جنت ہم نے مانا کہ تجھ میں حور و قصور رہتے ہیں یہ بھی یقین ہے کہ ضرور رہتے ہیں ہمارے دل کا طواف کر اے جنت ہمارے دل میں حضور رہتے ہمارے دل میں حضور رہتے ہیں ملے گی جنت پیے گا کوثر قبر میں اس کو ہی چین ہوگا توڑا تا امام ہی سید پتہ نہیں کتنا سن سو ملے گی جنت پیے گا کوثر قبر میں اس کو ہی چین ہوگا نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہو تکبیر نعرہ رسالہ یا رسول اللہ نعرہ تحقیق نعرہ جس کے دل میں جی مہربانی بھائی جان جس کے دل میں حسین ہوگا ابو بکر ہم چکابہ عمر در طواف اوست عثمان آب زمزم علی حج اکبر است آقا دا سوہنا ملا دے سنی دا سینہ آباد ہے زمانہ وی ہن شاد ہے بلغ العلا بکمال ہی ہو یا سین دا ظہور ہے جڑا نورن علاوی نور ہے جہان وی مسرور ہے کشفت دو جاب جمال ہی یوسف وڈاوی حسین ہے پر اے وی نازنین ہے تے حسین داوی حسین ہے
اے حسینہ داوی حسین ہے حسنت جمیع خصال ہی پڑھدا اونت درود ہے جندا قیامت بھی سجود ہے تے ہر جگہ موجود ہے صلو علیہ وآلہ سارے مل کے پڑھو اللہم مرحبا مرحبا سارے اللہم صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ مدنی موہن صلی اللہ امنان دچن صلی اللہ شیریں بدن صلی اللہ شاہ زمن صلی اللہ خوشبو بدن خوشبو بدن صلی اللہ عرب دی زمین فضا رنگین مکے دا شہر خوشیاں دی لہر خواجہ محمد معصوم دے مریداں نو سرے کی پوری سمجھ آندی ہے پکی گال کرو ورنہ میں نو اردو آندی ہے مگر چودھری شجاعت جتنا اچھا ٹھیک ہے پوری آندی ہے نا جی عرب دی زمین فضا رنگین مکے دا شہر خوشیاں دی لہر طائف تو ٹری ایک مائی ہے جدا نا حلیمہ دائی ہے جی نا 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 انج نہیں ہے کرکٹ میچ نہیں ہے جعفر قریشی ہے ہر بندے تے میری نظر آئے ڈھلے ہو تو تواڈی مرضی نہ بولو تواڈی مرضی طائف تو ٹری ایک دائی ہے جدا نا حلیمہ مائی ہے آپ لاچارے گھر والا آوازارے ڈاچی بیمارے جدن چایا نبیاں دا سردارے ڈاچی دی ودھ گئی رفتارے ہاتھ چاہ کے کیمرہ مین ریکارڈنگ کر میرا بچہ انانو زندگی دا پتہ نہیں پتہ لگ جاوے گنگے کون تھے نبی کے نوکر کون تھے جی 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 آپ آوازارے ڈاچی لاچارے گھر والا بیمارے جدن چایا پبلک سونڈا لیا نبیاں دا سردارے ڈاچی دی ود گئی رفتار او دائیاں جڑیاں 6 دن پہلے ٹریاں ہن انہاں دیاں ڈاچیاں دے وچوں جیویں ہی اماں حلیمہ دی ڈاچی گزری ہے انہاں کے حلیمہ بی بی آدھی جیا انہاں کے ڈاچی نمی لئی آئی ڈاچی نمی لئی آئی بی بی آدھی اے اوہا ہے انہیں آکے ہوتا ٹردی نہ ہے اے رکدی نہیں اچھا تا کوئی دوائی کھوائی ہے بی بی نبی نو چایا فرمایا اے جو ہے اے جڑے اے تو ہے تے بولے ہو تو آڑی سینس نو سلام ہے اے جو ہے انہیں آکے ایک کون ہے بی بی آدھی جڑے تساں لے کے جا رہی ہو ایک کون ہے انہیں آکے اے بچے ہیں بی بی آدھی یہ بچے ہیں جو میرے پاس ہے یہ سچا ہے سبحان اللہ سبحان اللہ او بچے ہیں اے سچا ہے تواڈے بال ہیں اے آمنہ دا لال ہے تواڈے بال ہیں اے آمنہ دا لال ہے انہیں آکھیا ساڈے بچے تا سرداراں دے بچے ہیں شاہ جی دعا کرائے میں پڑھا تے جملہ اتنا بندے دے سینے وچ فٹ ہو جاوے بی بی آدھیے پھر انہاں کے ساڑے سرداراں دے بچے ہیں بی بی نبی دا متھا چم کے آدھیے توڑے سرداراں دے بچے ہیں خود سردار ہے ہوئے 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 سبحان اللہ اے خود سردار ہے انہاں کے دا تعارف کروا بی بی میرے نبی دے چہرے تو کپڑا چایا جی میں سید محسن سے ہی میرا تعارف کرایا حالانکہ میں اس قابل نہیں اما حلیمہ تعارف کرایا ہے جعفر قریشی 4 لینا پھر 78-12 ایلٹ پڑھنیاں چاہی دیا نے ہے نہیں تو دے قابل بی بی آدھیے حسن جمال ویکھو کالے کالے بال ویکھو جی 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 بیٹا جڑے بار بیٹھے ہو جتھے بیٹھے ہو میں راضی ہاں خدا دی قسم میں راضی ہاں لیکن ایکٹیو ہو کے سننا ہے میں توڑا مہمان ہاں میری ہر دن ہر رات محفل ہوں دی ایسا سنو کہ کل میں جا کے اتھے مثال دے ماں کہ میں کتھے پڑھ کے آیا
جی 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 بیبیا دیے حسن جمال ویکھو کالے کالے وال ویکھو حسن جمال ویکھو کالے کالے تسا ہریندے پے ہو مینوں یہ گل چنگی نہیں حسن جمال ویکھو کالے کالے وال ویکھو حسن جمال ویکھو کالے کالے وال ویکھو حسن جمال ویکھو کالے کالے وال ویکھو تقدار راوے بندہ رب دا کمال ویکھو اللہ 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 بیبیا دیے گورے گورے گال ویکھو واہ جڑے سمندار بچے بیٹھے ہو گورے گورے گال ویکھو بھائی جان میں قرآن پہ پڑھدا قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاہا گورے گورے گال ویکھو تواڈا نسلاں دی میں گورے گورے گال ویکھو چہرے دا جلال ویکھو گورے گورے گال ویکھو چہرے دا جلال ویکھو یار کیویں پڑھیے گورے گورے گال ویکھو چہرے دا جلال ویکھو بھکھے وی رج ونجن حسن بے مثال ویکھو اللہ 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 باغاں وچ پھل کوئی نہیں باغاں وچ پھل کوئی نہیں باغاں وچ پھل کوئی نہیں حلیمہ تا حلیمہ رہ گئی اودی ڈانچی دا وی مول کوئی نہیں اللہ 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 تینوں تو میرے نال ہونا چاہیے اللہ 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 جبریل دے پر حسن جبریل دے یار تا محفل جنت بن گئی ہے بھائی کمال ہے یار میں اس روڈ تے بڑھیا محفلہ پڑھیا پتہ نہیں انہیں اختر نے کیوں میں نہیں سدیا بھائی اس چاکے سمجھ نہیں آندی بھائی میں ادا کیا پیا جبریل دے پر حسن جبریل دے پر حسن جبریل دے کاریسان جبریل دے پر حسن اور میلاد مناون والے دے اگے جنت گھر ہاتھ چوکے ہاتھ کیوں نہیں چک دے نبی دے ذکر اے ہاتھ کس واسطے حال چلاون واسطے نہیں اے ہاتھ چکن واسطے یا رسول اللہ تیری خیر ہوئے اللہ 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 حیران ہوئے بیٹھے ہو میں اٹھائی آ جا سا اللہ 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 میرا خیال ہے ریکارڈنگ بھی تانوں ہن مل جاسی ہن دے سونا قابو رہ ریکارڈنگ ایسی کر پتہ لگے بھئی 78 12 ایل وچ 12 ربیع الاول والے دا جلسہ ہویا اللہ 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 اینا کالا بیٹا او دے نال نہ بول حیاتی ہوگی انہوں آکھو جی اینا کالے نو نہ بول میرا بیٹا میں جعفر قریشی ہاں بولنا میرا بیٹا اے مصباح الحق نہیں کہ ٹھنڈا ہوئے نہ تانوں ٹھنڈا ہومن دے بنا نہ آپ ٹھنڈا ہومنا ہے ہون تو ہرن دا موقع ہی نہیں ورنہ آئرلینڈ سر دے آ جا سیا اللہ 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 جی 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 بسم اللہ کرا تیریاں حیاتیاں ہومن ہومن خواجہ محمد معصوم دے مرید دے اللہ اللہ نہ کر رہے ہیں اللہ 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 اللہ
مہربانی بھائی بی بی پیا دیے شمس الدوحا دیکھو بدر الدجا دیکھو شمس الدوحا دیکھو بدر الدجا دیکھو میں بندے بھی آوے گا کہڑے کہڑے چپ کے دی بیٹھے شمس الدوحا دیکھو بدر الدجا دیکھو شمس الدوحا دیکھو بدر الدجا دیکھو ذرا نیڑے آ کے دیکھو محبوب خدا دیکھو اللہ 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 ہاتھ جا کے سارے نعرہ رسالت اللہ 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 کوئی مثل نہیں ڈھولن دی پیر بھائی مہربانی پیر بھائی کوئی مثل نہیں ڈھولن دی چپ کر میرے علی اتھے جا نہیں بولن دی اللہ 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 نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری عرض ہے ہر آدمی دا اپنا اپنا ذہن ہے وہ 20-25 سال پرانا دور نہیں پہلے ایک چک دا نمبردار ہوندہ ہوا کیا دن نے رات ہون تا بچے انٹرنیٹ تے ویکھ لینن بھی بارش کدن پئی آندی ہے سمنداری دا زمانہ ہے تو سب بڑے چنگے لوگ ہی وے عرض ہے کہ ہر آدمی دا اپنا ذہن ہے زمیندار تو پوچھو تیرے نزدیک قیمت والی چیز کیا ہے وہ کہے گا جناب زمین بڑی قیمتی ہے جعفر قریشی تو پوچھو بھئی تو دس تیرے نزدیک قیمت والی چیز کیا ہے وہ کہے گا میری تقریر قیمتی ہے دکاندار آکھے گا میری دکان قیمتی ہے سمجھ آندی پئی ہے میری عرض ساؤنڈ والے بھائی اختر حسین تو پوچھو بھئی تو دس وہ کہے گا میرے ڈبے بڑے قیمتی ہیں ڈبے ہوندے قیمتی ہیں جی 10-12 لاکھ دا سیٹ آندا ہے کیمرہ مین بیٹے دی اپنی سمجھ آئے جنہ دے موبائل ہیں توڑے موبائل قیمتی ہیں اج بیٹھے ہو اللہ دے گھر رہے اج رب دے قرآن تو پوچھئے کہ سونا اللہ تو فرما تیرے نزدیک قیمت والی چیز کیا ہے شاباش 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 بھائی توڑا بھی حق بندہ ہے کوئی میں تسا سن دے ہو تو ظاہر آئے بیٹھے ہو تسا جو ہوں میں نے آکھو جعفر قریشی ہے چادر بھی تیری ہے امامہ بھی تیرا ہے ایک گھڑی بھی تیری ہے تینا تینہ چیزاں بھی کوئی قیمتی چیز کیڑی ہے تو میرا حق بنتا ہے میں گاٹے فٹنا ہوں میں دسا دے میں بھائی یہ قیمتی ہے یا یہ قیمتی ہے یا یہ قیمتی ہے تو اللہ کول کیا ہے رب المشرقین ورب المغربین شرقین بھی میرے کول غربین بھی میرے کول طاقت کتنی ہے لا تاخذہ سنۃ ولا نوم میں تھکتا نہیں میں اونگدا نہیں میں نو نیندری نہیں آندی اللہ تو ہیں کیا فرمایا کیا پوچھ دے ہو کیا ہاں سن لو قل اللہم مالک الملک توت الملک من تشاء میں صرف بادشاہ نہیں بلکہ بادشاہاں نو بادشاہ بنا والا جنہ سمجھ نہیں آئی تو انہوں دی اپنی قسمت ہے تقریر نوکری میں شروع کر دیتی ہے میں پنن شروع کر دیتا ہے زہرا دے بابے دے دربار اگے توڑی مرضی ہے میرے پیچھے رہو یا میرے اگے چلو خدا دی قسم ہے اللہ تیری طاقت کیا ہے فرمایا میری طاقت کیا پوچھ دے ہو انی فانی قریب میں توڑے کول ہوں مگر تو انہوں نظر ہی نہیں آندا اللہ اے دسا تیرے نزدیک قیمت والی چیز کیا ہے ہن دیو پھر اجازت پھر میں قرآن پڑھا 21واں پارہ سورۃ احزاب آیت نمبر 20 کیڑا دی پارہ آرام نال جلدی جلدی نہیں نا بابا جلدی نہیں نا باہر ہوئے بھی چکڑ ہے یار کیا کرو گے یار بات ٹھیک ہے سپارہ سورۃ احزاب سید گواہ ہے آیت نمبر ہے 20 اللہ پہ آدھا ہے اللہ فرمین دے عرب دا ججا نبیان دی لجا غریبان دا کجا کعبے دا حجا امت دی لجا
او محجبینا این الیقینا صادق تے امینا جند جیویں جوانیاں مانے رحمت للعالمینا او میری ابھر دی تے لاندھی دا سردارا انہاں نو آکھ دے آسمان قیمتی ہیں مگر اتنے نہیں زمینہ قیمتی ہیں مگر اتنے نہیں سورج قیمتی ہے مگر اتنا نہیں چاند قیمتی ہے مگر اتنا نہیں اللہ پھر کیڑی شے قیمتی ہے اللہ فرمیندہ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ اگر کوئی چیز میں رب دے نزدیک قیمتی ہے تو میرے نبی دا کردار قیمتی ہے میرے نبی دا کردار قیمتی ہے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ اگر قیمتی ہے تو میرے نبی دا کردار قیمتی ہے کیا قیمتی ہے سارے بولو نا یار کیا قیمتی ہے کردار قیمتی ہے تے اللہ فرمیندہ ہے جائے میرے نبی دے کردار نو اپنایا جائیں میرے نبی دے سٹائل نو کردار آدن سٹائل کردار آدن او دی نقل کرنی جیویں کرکٹ آلے بچے قبلہ کرکٹ دے کھڈاریاں دی نقل کر دن ہاکی آلے بچے ہاکی دے پلیران دی نقل کر دن نون لیگ آلے اپنے لیڈر دی نقل کر دن مولویاں دی کوئی نقل کر دن اللہ دے محبوب چاہے تیرے کردار نو اپنایا اس زمین تے بیسی تے تیرا نا گھن سی میں فرشتے نو اکسائے دیاں نیکیاں لکھن شروع کر دیو ایدیاں نیکیاں لکھن شروع کر دیو لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ اگر قیمتی چیزیں تو میرے نبی دا لو شاہ جی توڑی جڑے نمازی ہیں راضی ہو گئے سمجھ آ گئی انہاں نو کردار قیمتی ہے کیا ہے بولو کردار کینو آدن کینو آدن کردار کینو آدن میں مثال دینا تے مثالہ میں اس واسطے دینا جڑی میں 20 منٹ کھپ پاونی ہے میں 1 سیکنڈ چ کام کر دیواں اے کیا ہے بولو پیارے بھائیو موبائل اے موبائل ہے میرا تے X1 ہے تو بھامیں آئی موبائل ہی لیا 80,000 دا اگر تیرے میرے موبائل وچ سم نہیں آئے موبائل بیکار ہے نہ کال آندھی ہے نہ کال ویندی ہے اب موبائل وچ سم نہ ہوئے موبائل بیکار ہے اگر تیرے 6 فٹ دے قد دے اندر نبی دی محبت دی سم نہ ہوئے تا جا سو تو بھی بیکار ہے تکبیر نعرہ رسالت آپ سلام نعرہ تحقیق نعرہ حیدری سرکار کی آمد سونے کی آمد میٹھے کی آمد مدنی کی آمد مدنی کی آمد سونے کی آمد سونے کی آمد سونے کی آمد سونے کی آمد جشن عید میلاد النبی علماء سنت اگر تیرے جسم وچ نبی دے کردار دی سم نہیں تا جا تو بھی بیکار ہیں آپ سے مولوی ہور سمجھا کسی کول موبائل نہیں ہیں تا پھر کیا کرے چل نہیں ہیں تا جا چھڑ دینا تیرے کول موبائل تا نہیں ہے مگر تیری آنکھ تا ہے اس اکھ وچ حیا پا لے نبی دا کردار آ جا سیا چلو تو اکھاں تو کانا ہے تا پھر ان کر تیرے سر تے وال تا ہیں ہاں جی ہیں پھر زلفان نبی وانگو رکھ لے نبی راضی ہو جا سیا اچھا چلو ٹھیک ہے تیرا سر گنجا ہے تا کوئی گل نہیں ٹرتا سکدا ہے ایویں ٹر جی میں زہرا دا بابا آڑزی نال ٹردا ہے ایک کردار ہو جا سیا اب تیرا سینہ
آتا ہے اس سینے وچ نبی دی امت دا درد پا دے زہرا دا بابا راضی ہو جاسیا کپڑے تا پینا ہے تے ضروری چودھری بن کے پانے نہیں محمدی بن کے پا لائے مصطفیٰ بھی راضی ہو سی خود خدا بھی راضی ہو جاسی اللہ اللہ اکبر کبیرہ لیکن ہر بندے دی ضرورت نہیں ہر بندہ شرمشار نہ ہوئے میں ہر بندے نال گل ہی نہیں کردا گنا جیدہ ہوئے تے ٹرالی تے جاوے انہوں پتہ ہوندہ ہے شوگر مل کتھے آئے وپاری کتھے آئے انہوں پتہ ہوندہ ہے جیدی قبلہ کاٹن ہوئے انہوں پتہ ہوندہ ہے فیکٹری کتھے آئے کیڑے ہیں جڑا وپاری چنگا ہے اللہ بھی آخرے آئے میرا محمد تیرا کردار اپنا ونا ہر کسی للو پنجو دا کام نہیں جیدے پلے دو چیزاں ہو سن او تیرا کردار اڈاپٹ کر لے سی لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَةَ تیرا کردار او اپنے سی جیدے کول دو چیزاں ہو سن لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَةَ پہلی نشانی ہو سی او آخرت یقین کردہ ہو سی بھائی اختر توجہ نہ سننی ہے روزی بھی کماؤ توجہ بھی کرو میں کیا دا پیان اللہ فرمیندہ لمن کان یرجو اللہ والیوم الآخرہ اور تیرا کردار تا انہیں اپنا منائے جنہوں آخرت دا یقین ہے ایک اے دوسری نشانی اے ہے وذکر اللہ کثیرا تیرا کردار او اپنے سی جڑا ذکر میرا کثرت نال کردہ ہو سی تے خواجہ محمد معصوم دا تسا فوٹو ویکھے آئے تے میں انہاں نال سفر بھی کیتا ہے انہاں نو بندے ویکھن ہاں تا قبلہ انگلینڈ دے انگریز ایئرپورٹ تو اترے ہاں جہاز تو لاوے ہاں محمد معصوم تے بندے انگریزی ویدے یہ کیا ہے تیرے ہاتھ میں کیا ہے وعدہ ہاتھ میں تسبیح ہے وعدیان ایسا چہرہ جھوٹے کا نہیں ہو سکتا کیوں وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا نبی دا کردار او اپنائے گا جدے پلے دو چیزاں ہو سن آخرت تے بھی یقین کردہ ہو سی تے میں اللہ دا ذکر بھی کثرت نال کردہ ہو سی چاپے تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری قصور نہیں ہے میرا ہم سفر ہے لیکن ہے توڑا موری آلیندہ نوکر اڑ کمال ہو گیا ہے خدا دی قسم ہے اللہ فرمیندہ ہے اے نبی سونا تیرا کردار او ازماسی جدے پلے دو چیزاں ہو سن ایدہ مطلب ہے میں نو فکر کرن دی لوڑ نہیں میں نو چاہیدہ ہے کہ میں توپا نہ مارا میں ویپن نہ مارا میں گولیاں نہ مارا میں توڑی بیستی نہ کر رہا میں آرام نال گل کر رہا اگر توڑے پلے دو چیزاں ہیں پھر تو میں نبی دا کردار دسا جدن ہائی نہیں میں پھر میرا خیال ہے میرا دماغ ہی جگہ پہ نہیں اختر میں اندھے کو کیسے کہوں کہ پڑھ نہیں میں اننے نو کی میں آکھا پڑھ اور میں لولہے نو کی میں آکھا لکھ میرے خیال سمجھے نہیں ہو اور میرے ہاتھ کی کام نہیں کرتے میں کی میں آکھا لکھ شاہ جی میں اس بندے نو سلام کر سا جڑا بول سی میں منڈے نو کی میں آکھا بھاج اور یار کمال نہیں ہو گئی میں کی میں منڈے نو آکھا بھاج بندے آخر اکل کارو دے تو پیر ہی نہیں ہے تو آدھا ہے بھاج میں گنگے کو کیسے کہوں کہ تو سبحان اللہ کہے بھائی جلدی کر سبحان اللہ دوست بن کے سنو میں کوئی نواں نہیں ہاں پھر اے بھی نہیں سمجھنا کہ مولوی گھر بیٹھا ہو سی مینو گھر دا ٹکر نصیب نہیں ہے
میں 4 مہینے مصروف ہونا لیکن میں نوکری اس حیثیت نال کردا کہ چلو بندے دعا نہ کریں تو بد دعا ہی نہ کریں. جی جی جی. اور کیویں سمجھدار بچے بیٹھے ہو مینوں دسو تو صحیح, اندھے کو آپ کیسے کہیں گے ویکھ, گنگے کو تسا کیویں آکھسو بھائی بول, اچھا بہرے نو تسا کیویں آکھسو سن. تے نبی دا کردار ہر بندے دا وس نہیں. جڑا پیندا ہی شراب ہوئے, جڑا سود کھاندا ہوئے, جڑا زنا کریندا ہوئے, جڑا لوگوں دا حق کھاندا ہوئے, جڑا بیٹی نو دھکے دیندا ہوئے, انہوں کیا پتہ نبی دا کردار کیا ہے. نبی دا کردار وہ جانتا ہے جدی ماں انہوں نبی تے علی دا نعرہ دودھ پلایا ہوگا. میری جرات ہے تنوری آتا ہے, چھوٹا جہاں تیرا پیٹ ہے, اکل لاکھا پھر ہو گیا اور جی وہ لامن لگ گیا تو جلے انہاں نے تیر پہنچا تنوری دا بدن زرتا دے خان صاحب تو انہیں کتنی گئی ہو کہ انہانوا وہاں کہ نہیں 90 وہاں کہ 90 وہاں کہ 99 وہاں کہ اللہ کا لڑو نہیں, ہم مسافر لوگ پشاور سے آیا, ہم شروع سے ہی کام چوک دیتا ہے. توجہ ہے کہ نہیں بھائی, یہ مطلب ہے بالکل ایزی فیل نہ کرو تے محسوس کرو تے ایک گل کرا جڑی گل تہاڈی فیور جا رہی ہے. میں چٹی داڑھی نال بیان دا یہ جڑے تساں آئے بیٹھے ہو نا, یہ تانوں اے عبد المناف ہونا نہیں بلایا, زہرا دے بابے نے بلایا ہے, جعفر قریشی نہیں بلایا. جی نبی دی شادی ہے, شادی میں وہی آتا ہے جس کو دعوت نامہ پہنچتا ہے. بالکل گھبراؤ نہیں. اللہ فرماتا ہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. قرآن سمجھ آ رہے ہے کہ نہیں؟ تہاڈا نام کیا ہے جی؟ عبدالرزاق کو نا تو مثال بھی آدھے نا قرآن سمجھ آوے نا مزہ والا ہے. میں مثال دے طور تے 78-12 علامہ بھائی عبدالرزاق دے گھر تے جلسہ اتھے ہوئے تے میں انہاں دا کوئی بچہ ہوئے تے میں پوچھا بھائی وہ اتھے مولوی کتنے آئے نا جلسے وچ, وہ آ کے کتنے اچھا اچھا, وہ پھر ادھی میں سمجھا تے ادھی نہ سمجھا. میں کہا بچہ اے دس لنگر کیا پکایا ہے, تو وہ اشارہ کر کے یعنی بڑا گوشت بھی ہے چھوٹا بھی ہے. اور مایا کا نات خان کتنے, وہ کہ یعنی کہ کافی جا رہے. آ جاوے عبدالرزاق, میں کہا جی میں تو پوچھتا رہے کہ بچہ تو کیا لگتا ہے, آگے گا جی ساڑھا عزیز ہے. تو میں کہا بولدا کیوں نہیں, اور جی بولے کیویں, یہ ہے ہی گنگا. تو سب میرے سامنے دیکھنے پوچھو تے میں پوچھا اوے کتنے مولوی ہیں, وہ انج کر رہے عبدالرزاق کی آدھا کھڑا ہے 2. نعت خان کتنے ہیں, یہ آدھا کھڑا ہے 20. تبرک کیا ہے, وڈا گوشت لوگاں واسطے چھوٹا تیرے واسطے. اے دا مطلب ہے کہ میں اس تو پوچھا بھی میں مولوی ہاں, اے بچہ تو بچے دی کیویں سمجھ گیا. اے آکسی یہ ابھی دودھ نہیں پیتا تھا, ہم اس کو جانتے ہیں. تے قرآن سمجھ نہیں تو مولوی تو نہ پوچھ, او دے تو پوچھ جدی جھولی وچ قرآن آیا. ہائے ہائے جڑے نیوے سمجھے جی مہربانی جناب. ہن پتہ لگ گیا تو مولوی اتوں نہیں پڑھ رہا, وچوں پڑھ رہا ہے. لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. نبی دی غلامی او کرے گا جدے پلے 2 چیزاں ہیں, آخرت تے ایمان بھی کردا ہے تے صبح شام میں اللہ دا ذکر بھی کردا ہے. ہن میرا خیال ہے تقریر دی ایرا گیا ہے بن. ہن تسا توجہ دی اٹ پاؤ تے پھر ویکھو عمارت کیویں مکمل ہوندی اللہ دے فضل نال. آپ کراچی والے بھی راضی بیٹھے ہیں نا جی, میں ٹھیک نبی کر رہا ہوں. ہاں جی, ویسے میں کراچی والوں کو ٹائم نہیں دیتا, کہیں آپ پھر کہیں جی ہمیں بلا لیں, مجھے یہی بہت ہے. میرے کو خدا گواہ میں ممبر تے بیٹھا, میرے کو 3 ملکاں دیاں سپانسرشپ آئیاں, 3 ملکاں دیاں میں پھاڑ کے سٹ دیتی ہیں. بندے آ کے کیوں, میں کہ میرا وطن ہی کافی ہے. یہ تواڈے سامنے میں فریش ہویا بیٹھا, میں اسلام آباد ہی چوا رہے ہیں.
اور میں نے اتنے فون آتے رہ گئے جناب محفل اتنے ہے ہی نہیں، بارش بڑی ہے بارش بڑی ہے بارش بڑی ہے بارش بڑی ہے. میں 1 منٹ واسطے تو ویسے خوش ہویا، میں کہ چل ٹھیک ہے سفر تو نہ کرنا پوسی. وہ پھر خوشی نہیں جی، پھر ہوں ڈبل خوش ہو گیا کہ بارش وچ بھی بندے آئے بیٹھن. او دی وجہ ہے کہ آج رات بڑی سہانی ہے دوستو، ہم پہ عشق رسول کی جوانی ہے دوستو. آج رات بڑی سہانی ہے دوستو، ہم پہ عشق رسول کی جوانی ہے دوستو. یہ بارش، یہ دھند اور یہ ٹھنڈی ہوا، آخر موسم نے بھی تو عید میلاد منانی ہے دوستو. پیر بھائی آج پیر بھائی آج کو جناب دے. باہر والے بھی راضی بیٹھے ہو، میں ٹھیک پہ پڑھتا یا نیری خاپی پائی ہوئی ہے میں؟ ٹھیک ہے. کردار کیا ہے؟ کیا ہے کردار؟ خدا دی قسم ہے میرے نبی مسجد نبوی وچ بیٹھن، صحابہ کرام دا مجمع ہے، کچھ لوگ کھڑے ہیں کچھ بیٹھن، یعنی راشی اتنا ہے. میرے نبی اما عائشہ دے حجرے وچوں باہر ہے، منبر تے بیٹھے، فرمایا جڑے کھڑے ہیں نا، میرے نبی فرمایا بیٹھ جاؤ. فرمایا بیٹھ جاؤ. تے حضرت عبداللہ ابن مسعود اپنے گھر وچوں نکلن، جڑا کہ مسجد نبوی تو بھی 2 ایکڑ دے فاصلے تے ہا. تے نبی دی آواز آئیے بیٹھ جاؤ. اے ہون کی میں بل پڑھا میں بیٹھ جاؤ. عبداللہ ابن مسعود پاک گھر تو باہر آئیں، آواز نبی دی آئیے بیٹھ جاؤ. اتھائیں بہ گئے، او اتھائیں بہ گئے، اتھائیں بہ گئے. محفل مکیے، حضرت بلال ویندے پین کیا ویدن عبداللہ ابن مسعود اتھائیں بیٹھے ہوئے ہیں. فرمایا عبداللہ کیوں بیٹھائیں؟ آدھے آقا نے جو فرمایا ہے بہ جاؤ تے میں بہ گیا. انہیں آکھا خیال کر، نبی فرمایا انہاں نو جڑے مسجد نبوی وچ ہن تے رش کچھ چوکھا ہا. آدھے بلال نبی کوئی نات نہیں لیا. انہیں فرمایا بہ جاؤ تے میں بہ گیا. جب تک نبی میں نو فرمیسی نہیں عبداللہ ابن مسعود اٹھنا نہیں. 78-12 اللہ لیو، اے ہے اطاعت، اے ہے کردار نبی دا اڈاپٹ کرنا، اپنا بنا. حضرت بلال گئے نہ دن یا رسول اللہ تیرا غلام عبداللہ گھر دے باہر رستے تے بیٹھا ہویا ہے. نبی فرمائے دن وجہ دے آقا تساں فرمایا بہ جاؤ، او بیٹھا ہے ہن تساں ہی آکھو تا اٹھدا ہے ورنہ اٹھدا نہیں. نبی اٹھائیں بہ کے آواز دیتی عبداللہ اٹھ کے کھڑا ہو جا تے گھر چلا جا. چیخ نکلیے عبداللہ ابن مسعود دی. فرمیدن بلال اگر نبی میں نو نہ آکھے نا اٹھ کے کھڑا ہو جا تے گھر چلا جا، میں مردہ مر جاواں مگر میں اٹھنا نہ ہاں. پاؤ گرے بانچ جھاتی. چلو میرے نال اختلاف ہے، قرآن نال تا تانوں اختلاف نہیں ہے، نبی دے فرمان نال تا اختلاف نہیں ہے. پاؤ گرے بانچ جھاتی قدر نبی دی منی ہے. ویسٹ انڈیز نال میچ ہوئے تا رات نو 3 بجے نہیں بلکہ 2:30 بجے اٹھ کے بہ جاندے ہو، اور 8 گھنٹے گھڑی ویکھن بھول جاندے ہو. تے پھر آدے ہو جنت بھی ملے. جنت اتنا سوکھی ہوئے آ بلال کوڑے نہ کھاوے ہا. اختر جنت اتنا سوکھی ہوئے آ زنیرہ دے منہ تے تماچے نہ لگے نا، بی بی انی نہ ہوئے آ. جنت سوکھی ہوئے آ معاذ تے معوذ ابو جہل دی گردن تے خنجر نہ چلاوے نا. اور جنت سوکھی ہوئے آ
تا حسین دی ماں ساری رات ایک سجدے وچ نہ گزاریا ون منو واسطہ نبی دا اج نبی دے ذکر چائے بیٹھے ہو اور تواڈے دل وچ نبی دی محبت ہے تا آئے بیٹھے ہو ورنہ کسی کول کوئی ٹائم نہیں اتھے بندے جنازے تے بھی 2 منٹ پہلے پہنچ دینا تو 3 گھنٹے تو آئے بیٹھے ہو اے تماشا نہیں میرے نبی دا ذکر ہے ملے قطرہ عشق محمد دا بھئی تخت تے شہیدی لوڑ نہیں دل مست روے وچ مستی دے بھئی عقل دنائی دی لوڑ نہیں کر اپنے حبیب دا عشق عطا سارے جگ تو بھی بنیاد چکر سر جھکدا روے تیرے در اتے در در دی گدائی دی لوڑ نہیں ای قلب سیاہ گناہگار دے وچ تیری یاد دا دیوا ملتا روے ول ای جگ اون جگ قبر حشر میں کوئی روشنائی دی لوڑ نہیں مخدوم دا عرض قبول تھیوے تیرے دربار الہی دے اندر لوں وچ عشق نبی ہوئے میں کوئی اشنائی دی لوڑ نہیں تو اجاں حیاتیاں میں سید زادہ دعا کر نبی دی آل دا فردیں میں کیڑی گل پیا کرداں نبی دی اطاعت ضروری ہے ساڑی مصیبت ساڑے واسطے ہے اسا داڑی آلے نو داڑا دے آئے سانو مولوی چنگائی نہیں لگدا ساڑا بیٹا میٹرک وچ رہ جاوے اسی گلیاں وچ رونے ہیں تے ماتم کردے ہیں کہ ہائے میرا پتر میرے پیسے بھی لگ گئے تے میرے پتر نمبر کم لین کچھ خدا دا خوف کر رہے ہیں کدیں اے بھی سوچی آئی کہ 6 پتر ہیں انہاں وچوں کسی نو جنازہ بھی آندا ہے کہ نہیں میں مر جاواں تا میرے سیران دی تے کھلو کے کوئی جنازہ تا پڑھیا لیکن اے دی لوڑ ہی نہیں ہے بس کیڑے کڈھن دیاں مشیناں ہیں بس ساڑے تو تنقید کروا لاؤ اسا خود کفیل ہے تنقید کرن وچ اپنے آپ نو صحیح کرنا ہی نہیں تسبیح پڑھیں مکاراں والی تے داڑھی ہویو چٹی پرایا مال ایویں پیویں جویں پیویں لسی مٹھی مندر مسیت نہ کعبے وڑیوں نہ قبر اندھاری ڈٹھی اوے بھلیا پتا تا چلسی جدا منہ تے آسی مٹی ایک کڑوی تقریر تے جڑے بول دے ہو تو جا نسلاں واسطے میں دعا کرے نا اللہ تانو رنگ لاوے میں اس علاقے نہیں دیندہ ٹائم اتنا دی وجہ ہے میں ہاں سنجیدہ طبیعت دا مولوی میں نو دکھ لگتا ہے کہ تو مارونڈ گولڈ دیاں 20 سگریٹا 24 گھنٹے وچ پینا ہے ہر سگریٹ تے 5 منٹ تیرے لگ دیں تے 10 سگریٹاں تے 50 منٹ لگ دے 20 سگریٹاں تے 1 لاکھ 1 گھنٹہ تے 40 منٹ 50 منٹ لگ جان دیں 1 گھنٹہ 50 منٹ سگریٹ نو دینا ہے 3 دفعہ روٹی کھاویں تا آدھا گھنٹہ اتھے لاویں تا 1.5 گھنٹہ اتھے چلینا ہے 1 ڈرامہ بھی تو ضرور دے دائیں 2 گھنٹے ادھے چلینا ہے اور میاں 8 گھنٹے سونا بھی ہیں تو قبلہ 16 گھنٹے ایویں غرق چا کرینا ہے دکھس گل دا ہے کہ ایک گل ہے کہ تیرے چک وچ اکھی چھٹاک کھامن والا مرغا تا ٹائم تے بانگ دیندہ ہے تو روزانہ 10 روٹیاں کھا کے بھی 5 منٹ مسیت نو نہیں دیندہ سنجیدہ ہو گئے ہو 7ویں محفل ہے تواڈی 207 سالاں وچ کیڑے مولوی دی گل مننی ہے تساں اے میرے ہاتھ بننے ویکھو چلو تسی میرے تو ڈاڈے ہو میں نہ بچیاں نو تا کم از کم سمجھا جا سا
مینو انہاں تے امید تا ہے اے ننے پودے انہاں نو جدے پھیر دیو اتھائیں لگے جاندن میرے رسول دا کردار اپناؤ اے تا ہے حضرت عبداللہ ابن مسعود خدا دی قسمیں زندگیاں بدل گئیاں تیرے بچڑے جیون چنگی ماں دا پترا جنہاں نبی دا کردار اپنایا ہے مینو اے بھی یاد ہے حضرت انس بن مالک فرمیندن مینو کدو چنگے نہ لگ دے ہن کدو شریف چنگے نہ لگ دے ہن ایک دن نبی فرمیدن چل انس ایک جگہ تے روٹی کھامنی آئے اٹھے گئے دسترخوان میزبان نے بچھایا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بائے گئے تے پہلے پانی آیا دسترخوان آیا قادری صاحب اچانک او پانی لے کے آیا پھر روٹی تے پھر سالن دا ڈھکنا کھولیا وچ کدو انس بن مالک فرمیندن مینوں تا چنگے ہی نہ لگ دے ہن میں کہ نبی نو چنگے نہ لگ سے نہ دے مینوں رب کعبہ دی قسم نبی محبت نال کھا رہے میں وچوں نادم پیا ہونا کہ میں کہدا کیسا امتیاں نبی نو چنگے لگ دن تے مینوں چنگے ہی نہیں لگ دے نبی کھا دن تناول کیتن میں کہ سونا آپ کو کدو پسند ہیں نبی فرماتے ہیں انس بن مالک یہ مجھے پسند نہیں بلکہ نبیوں کو بھی پسند ہیں آپ فرمیدن میں گھر آیا بیوی نے گوشت پکا ہویا سالن سامنے رکھیا ہے میں کہ میں اے نہیں کھاندا میں ہونے لایا نا بازار چک گئے سبزی دی دکان تو کدو لایا ہے آکھن لگے یہ پکا بیوی ہس کے آدھی خیر تا ہے تو تا انہاں دے نام سن کے راضی نہ ہاویں آج تو کدو کیوں کھا رہا ہے آدھے کملی لوکے اپنی مرضی ویکھاں یا محمد دی مرضی ویکھاں جب قیامت سرکار کی آمد سرکار کی آمد میٹھے کی آمد سونے کی آمد مدنی کی آمد مدنی کی آمد جشن عید میلاد النبی میں سکتے ہو سنت قرآن دا واسطہ منو ٹرنا تا تسا ہے اویں ٹرو جویں نبی فرمیندیاں چہرہ تا اویں سجاونا ہے اویں سجاؤ جویں زہرا دا بابا سجدا زندگی اویں گزارو جویں میرے نبی زندگی گزاری آئی اگر ایک کام کرسو تا پھر گھبراون دی لوڑ نہیں کیونکہ عارفاں دا سلطان ایتھے بول پہ آئے او آدائے تسبیح پھری تے دل نہ پھریا کہ لینا تسبیح پڑھ کے ہو علم پڑھیا تے ادب نہ سکھیا کہ لینا علم پڑھ کے ہو چلا کٹیا تے کچھ نہ وٹیا کی لینا چلیاں وڑ کے ہو جاگ بنا دودھ جمدنی میرا مرشد بہو بھامے لال ہومن کڑ کڑ کے میرے مجمع نو میری عرضی سمجھ آ رہی ہے کہ نہیں اور تسی خود نہیں آئے قرآن دی قسم میں نہیں آئے خود تسی اور توانو کئی بھیجی آئے میرے بھائیو اور توانو کسی طاقت بھیجی آئے کوئی ایسی طاقت ہے جڑی توڑے اتے حالی راضی ہے نبی سیرت تے او عمل کرے گا جدے پلے دو چیزاں ہو سن آخرت تے یقین بھی ہو سی اللہ تے نبی دا ذکر کثرت نال کردہ ہو سی شاہ جی میں تواڈی اجازت لے کے ایک جملہ پڑھنا چاہ رہے ہیں ایتھے جڑے بیٹھے ہو نا میں تساں سارے تو زیادہ گناہگار ہاں تسی چنگے ہو میرے واسطے دعا کرائے خاتمہ ایمان تے ہوئے میرے میزبانہ واسطے بھی دعا کرائے اسا مدہ پا لینے ہیں اے بھی گناہگار ہیں میں بھی گناہگار ہاں تساں چنگے ہو
ٹھیک ہے چنگے ہو یار چنگے ہو ایمان نال پیادا ساڑے برے صغیر و پاک ہند وچ ایک شاعر گزری ہے جدا نام ہے جگر مراد آبادی جگر مراد آبادی ایک بہت بڑا ہندوستان دا شاعر ہا مراد آباد شہر ہے ہون بھی ہے اتھے قاری احسان شاعر ہا اور وہ شاعر ایسا کامیاب ہا جتھے آ جاوے آ ہزاراں بندے کٹھے ہو ویندے ہن مشہور ہا تے اجمیر شریف دے مسلمان جی میں تو سم میلاد سالانہ کراندے ہو نا جی اجمیر شریف دے جوانہ دی ایک میلاد کمیٹی گئی وہ ناتیہ مشاعرہ کرانے ہن یعنی مولوی نہ سدیں دے ہن تے وہ نات واسطے شاعر سٹ دے ہن انہاں کہ بھی شاعر پچھلے سال کرا ہے پروگرام ماٹھا رہ گیا ہے کوئی ایسا شاعر منگوائیے جدنا گیدرنگ ودھے رش بڑا ہوئے ایک میلاد کمیٹی والا بچہ آکھن لگا جی ایک شاعر ہے اگر وہ آ جاوے نا رش بڑا ہو جاسی انہاں کہ کیڑا انہاں کہ وہ مراد آباد دا ہے نا جگر مراد آبادی ایک بندہ بیٹھا ہوں کہ چپ کر جا میں جان دا انہوں وہ تو شراب پیندا ہے تو وہ شراب بھی پیندا ہا وہ شراب پیندا وہ انہاں کے شراب پیندا تا مڑ کیا ہویا ہے تا مسلمان انہاں کہ نہیں جی نہیں وہ کہ نہیں ایسا وے نہیں ہے اجمیر تو بچے ٹریے جی میں تساں گئے ہو اختر کول کوئی گیا پھر میں اتھے آیا یہ شوق ہوتا ہے نا یہ شوق ہوتا ہے اللہ کرے ایسا شوق لگے میرا رب گواہ ہے بچے گئے جگر مراد آبادی کول او پھر ساڑے ہی ورگا آنا او بیٹھا ہویا ادھے بھی جام شراب دا ادھے بھی جام ہتھ وچ قلم او گئے ادھا او ہوش وچھا تے ادھا بے ہوشا آکھن لگے جگر مراد آبادی تو آئی وہاں کہ جی ہاں میں ہاں انہوں نے کہا ہم آئے ہیں اجمیر سے سالانہ محفل مشاعرہ ناتیہ مشاعرہ کراتے ہیں وہاں کہ پھر میں کیا کروں انہوں نے کہا جی تینوں اساں دعوت دیوان آئے ہیں او دا قلم تلے جا پیا آدھے مینو انہوں نے کہا جی ہاں انہوں نے کہا تو سب ایک رہے ہو ادھے ادھے کیا ہے انہوں نے کہا جی شراب کہ شرابی کا کیا کام ہے نبی کی محفل میں وہ بھی میلاد میں تمہارا دماغ جگہ پہ ہونا کہ ہمارا دماغ جگہ پہ ہے تو شرابی تا ہی نا من لیا وہ کلمہ تا ساڑھے نبی دا پڑھیا ہے نا او بسم اللہ جی اس جملے تے ہو سکتا ہے کہ میں اگلے سال دا اختر نو آکھی جاواں بینہ نو آکھی اگلی محفل تے بھی میں نو صدا ہو اگر سمجھ آگی ورنہ میں نہیں جانا میں ڈیری تے لکھ دینا بھئی میں اس علاقے دے قابل ہاں کہ نہیں میں ڈیری تے لکھ لینا قرآن دی قسم ہے تو نبی دا نوکر نے وہاں کہ ہاں تا صحیح یار بس بے عملہ ہی ہاں انہاں کہ تینو واسطہ ہے نبی دا سانو ٹائم دے جلے نبی دا واسطہ آیا لجی وہ شرابی ہاں مگر بغیرہ تنہا نا ہوئے ہوئے سبحان اللہ جی پورا چک میں توڑا مہمانا عبد المناف تے عبد الرزاق ہو رہا مہمان نہیں ہے میں تو سارے دا مہمانا جڑے دور دراز تو آئے بیٹھے ہوئے جلے نبی دا نا انہا وسیلہ پاتا وہاں کہ چل میں آ جا سا کدھانا وا انہا کہ 40 دن بعد ڈیٹ دے دے جگر مراد آبادی نے ڈیٹ دیتی تے جلے ویلے وہ جاون لگے نا انہوں پتہ لگ گیا کہ مینو نبی اپنی محفل وچ صدوا رہے ہیں انہیں ہون میں ادھے پہ آوے دا کوئی ادھے ادھے نہیں ویدہ کوئی داد نہ آئی دے وے تا میں روس نہ جاواں مولوی روٹ دے ہی بڑے ہیں او پھر انہیں سوچیا کہ بھئی نبی میں نو بلا رہے ہیں تے اس بوتھی نال تا میں نہ جاوانا او میلاد کمیٹی والے بعد گئے انہیں شراب دے جام اس ویلے ہی توڑ دیتے اے ہے مزہ انہا اشتہار لا دیتے وڈے گولے وچ نہ ہوئے جی میں اتھے جعفر قریشی ہے اتھے جگر مراد آبادی بندے کے شرابی آن دے اسا ممبر تے دی بیستی کرسوں میلاد کمیٹی نو پتہ لگ گیا بھی بندے کئی ایسے آئے بیٹھن انہوں نے کیا کیتا اے بچے تا میں نو ادھو لے آئے نا انہوں نے کیا کیتا پچھلے حصے وچو سٹیٹ تے لے کے آ گئے تے جی میں محسن صحیح نے میرا نام لیا بڑی عزت نال اللہ انہوں نے سلامت رکھے وہ چلے گئے انتے دا مطلب یہ تو نہیں کہ میں انہوں دی تعریف نہ کرا سید ہوندہ ہے نا خدا دی قسم ہے بندے سمجھ دے ہی نہیں ہیں اللہ اکبر انہوں نے کہا جی اب ہم ملک الشبرا ادیب ہندوستان جگر مراد آبادی کو دعوت دیتے ہیں زبیر او اتھا آیا
ਉਹਦੇ ਹੱਥ ਵਿੱਚ ਛੋਟੀ ਜੀ ਕਾਗਜ਼ ਜਿਹੜੀ ਉਹਨੇ ਕੋਈ ਨਾਤ ਲਿਖੀ ਹੈ ਤੇ 10 ਮੁਸਲਮਾਨ ਉੱਠ ਕੇ ਖੜੇ ਹੋ ਗਏ। ਤੂੰ ਸ਼ਰਾਬੀ ਨਬੀ ਦੀ ਮਹਿਫਿਲ ਵਿੱਚ। ਉਹਨੇ 2 ਲਾਈਨਾਂ ਪੜ੍ਹੀਆਂ ਤੇ ਮਜਮਾ ਜ਼ਾਰੋ ਕਤਾਰ ਰੋਇਆ। ਉਹ ਕਿ ਮੇਰੇ ਨਾਲ ਇਖਤਲਾਫ ਹੈ ਜਾਂ ਨਬੀ ਨਾਲ ਇਖਤਲਾਫ ਹੈ। جی او کیمرامین بچو اللہ توڑیاں حیاتیاں کرے اپنے ساریاں صلاحیتاں بروے کار لا کے اج نبی دی محفل نو کور کرو۔ اور تانوں میرے نال اختلاف ہے یا نبی دی نات نال؟ اور نہ کہ سانو نبی دی نات نال نہیں، سانو تیرے نال ہے۔ تو شراب پینا ہے آ کے بہ گیا نبی دے منبر تے، عبدالرزاق میں خطابت چھڑ دے سائیں اس جملے تے۔ اور نہ کہ بھائی بات سنو، 40 دن پہلے تو میں شرابی تھا، جب یہ آ گئے تو میں نے ان کے جانے کے بعد جام ہی توڑ دیے ہیں۔ اب میں نے شراب کا نشہ تو چھوڑ دیا ہے، مگر ایک نشہ ہے جو اب مجھے لگا ہوا ہے، دعا کرتا ہوں وہ تمہیں بھی لگ جائے۔ بندے آ کے کون سا؟ فرمایا وہ ہے عشق رسول کا نشہ۔ ہوئے ہوئے ہوئے، سبحان اللہ جی، سبحان اللہ جی۔ میں راضی ہو توڑے ہاتھ سلامت، میرا کریم اللہ جڑے اس ٹائم ہاتھ بلند پہ کر دیں، اللہ میں دعا کردا اس منافقانہ دورت جڑے ہاتھ بلند پہ کر دیں، انہاں دے تو شانہ ہی بلند کر کے رکھ دے تیرے نبی دے لگنے چاہے بیٹھے۔ بسم اللہ جی، شاباش بھائی، شاباش۔ میرے بھائی بچے جی توڑا مسئلہ بچوں میرے پتہ ہی نہیں لگتا محفل مدینے جامن پہ گئی ہے۔ ہن شاہ جی آپ گواہی دے سن، خدا دی قسم ہے انہیں کیا گل سنو، میں نو عشق دا نشہ ہے وہ بھی عشق رسول دا۔ تے بھائی میں تا گندہ گناہگار بندہ ہاں تے میرے کول 2 شعر سن لو۔ انہاں کیا سنا تے انہیں ایویں اپنا وہ کاغذ چاہیا تے آکھن لگا، عرض کیا ہے انہاں کے کر عرض کر کر جڑا کچھ کردہ ہے کرد۔ انہاں کیا عرض کیا ہے، کہاں یہ رند کہاں سلطان مدینہ۔ ایویں گھبراؤ نہ یار، نہ گھبراؤ یار۔ اوہ عمل کالے ہیں نہ، کالے ہیں نہ، عمل کالے ہیں نہ۔ آج ایف آئی آر بالکل ختم کروا دے کیونکہ رب دے گھر رہے بیٹھے۔ کہاں یہ رند کہاں سلطان مدینہ۔ انہیں جڑی گل کی تھی اب جب منافع جملے توڑے خاندان دے انہاں مرحومین دی نظر پہ کردہ جڑے اچھے نہیں ہیں۔ انہیں آکھا کہاں یہ رند کہاں سلطان مدینہ، کہاں یہ شرابی کہاں جان مدینہ۔ اگر میں گناہگار ہوں تو کیا ہوا، میرا آقا تو ہے نا جانے جانان مدینہ۔ بسم اللہ بسم اللہ باری سارا نعرہ تحقیق، نعرہ حیدری، سرکار کی آمد، سرکار کی آمد، میٹھے کی آمد، سونے کی آمد، آقا کی آمد، مدنی کی آمد، مدنی کی آمد، سونے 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 کی آمد، جشن عید میلاد النبی۔ آپ کراچی سے آ کے اتنا رو رہے ہو، یہ آپ نے تحفہ دیا، میں راضی ہوں، میں راضی ہوں، میں راضی ہوں، میں راضی ہوں۔ پھر میں کیوں نہ کھاں نبی سلطان دتائی، اتھائی رکھی مدھامی نہ اختر ایک کی جگہ تیرا کہ میں کڑا شہباز کمر فریدیا۔ نبی سلطان دتائی سونا قرآن دتائی، نبی سلطان دتائی سونا قرآن دتائی، تیری بڑی شان مولا بہو سلطان دتائی۔ اللہ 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 اللہ
अल्लाह जी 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 पिछले ढिले हो बैठे हो, चलो थोड़ी मर्जी है भाई, आखिर मैं केड़ा नेड़े बैठा। अल्लाह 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 अल्लाह। असा सुनिया नू और क्या मिले आए, बाहू सुल्तान सानू मिलिया, और क्या मिले आमना दा लाल दितई और बाका माल दितई, आमना दा लाल दितई और बाका फरमाइश है ना, आमना दा लाल दितई और बाका माल दितई, तेरी बड़ी शान मौला अली लजपाल दितई। अल्लाह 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 अल्लाह। जड़े राजी बैठे हो हाथ चाके अल्लाह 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 अल्लाह। और क्या मिले आए, क्या मिले आए, ज़ेबो ज़ैन दिती दुनिया दारैन दिती, ज़ेबो ज़ैन दिती दुनिया दारैन दिती, तेरी बड़ी मेहरबानी पीर हुसैन दितई। अल्लाह अल्लाह। क्या बात है, काजा जिंदगियां शाला वसते रहो और शाला मरते वेले मुंह विचों नबी दा जिक्र जारी होवे। अल्लाह अल्लाह अल्लाह। शाबाश शाबाश। और क्या मिले आए, क्या मिले आए, और क्या मिले आए, हजूर तवज्जो कराए। ए शेर में 8 तो 6 महीने पहले आस्ताना आलिया मोरी शरीफ जिला गुजरात बा मकाम खारिया पड़े आए। हजूर ख्वाजा मुहम्मद मासूम दी कब्र अनवर दे सामने लुत्फ बड़ा आया। अड मुरीद सुनन ते बावे ना सुनन, मैं आदा क्या पिया, क्या मिले आए, हसन आमीर दितई सोना शब्बीर दितई, हसन आमीर तेरे बचड़े जी मेरी दुआ है शाला वस्ता में। हसन आमीर दितई सोना शब्बीर दितई, हसन आमीर दितई सोना शब्बीर दितई, तेरी बड़ी मेहरबानी ख्वाजा मासूम पीर दितई। अल्लाह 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 अल्लाह। शाबाश शाबाश। जी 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 ख्वाजा मोहम्मद मासूम भाई तेरा तो पीर होया, तू किवें ना खुश हो से। और मियां पीरां दे जिक्र ते ओही खुश होन जिन्हां दे पीर चंगे होवेन। अल्लाह अल्लाह अल्लाह। जी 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 शाजी ये शेर थोड़ी नजर पे करदा। अल्लाह तुहानू इज्जत तंदुरुस्ती अल्लाह फियादी तुहानू अता फरमावे। होर 78 12 अल्लाह ले तुहानू मैनू क्या मिले आए, जड़ा कुछ मिले आए मैं दसेंदा पिया। बुख्स ना कीना होवे सोहना महीना होवे, बुख्स ना कीना होवे सोहना महीना होवे। क्या बात है, सुभान अल्लाह सुभान अल्लाह। बुख्स ना कीना होवे सोहना महीना होवे, जदा साडी मौत आवे सामने मदीना होवे। अल्लाह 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 अल्लाह। जी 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 अल्लाह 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 अल्लाह। महफिल दी धूम होवे साडा मकसूम होवे, महफिल दी धूम होवे साडा मकसूम होवे, महफिल दी धूम होवे साडा मकसूम होवे। हर कोई राजी रावे राजी ख्वाजा मासूम होवे। अल्लाह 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 अल्लाह। आको सुभान अल्लाह। रसूल दा किरदार क्या है, सुन सो तो मैं मेरे कन्ना तक आवाज आसी ना। केड़ी शय कीमती है, तुसा तो इन किया है आउट जिवें डवेलियर दा ना आउट होया है। क्या कीमती है केदा, सारे बोलो सोने नबी दा, सोने नबी दा। हुण इजाजत दो तो 12 बैठ के 10, मेरा ख्याल है मौलवी दी हो जावे बस। कई बंदे कहते हैं यस, अच्छा नहीं बेटा आप ऐसे सुन रहे हैं मुझे जैसे आपने मेरे ऊपर PhD करनी हो।
بھئی مولوی یہ بولتا کیسے ہے؟ بیٹا ایسے نہ سوچیں. اے میں کئی دفعہ ویکھیا علامہ اقبال رحمت اللہ علیہ ان کر کے بیٹھا ہویا تو سبھی ڈیٹھا ہو سی مچھیں والا کلندر اس ویلے کوئی لوڈ شیڈنگ دا مسئلہ نہ آئی ان کر کے بیٹھا یا کوئی سیوریج دا مسئلہ ہی نہ آئی نہ کوئی 78-12 دا مسئلہ آئی. وہ پتہ ہی کیا سوچ رہے آئی؟ پتہ ہے کیا سوچ رہے آئی؟ وہ سوچ رہے آئی کہ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں. کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں. یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے. میرا رب گواہ ہے جنہیں نبی دا کردار اپنایا اس فارس تو آیا تا سلیمان بن گیا. او میں صدقے ہو جاواں روم تو آیا تا سہیب رومی بن گیا. یقین فرماؤ حبشے تو آیا تا حضرت بلال بن گیا. جنہ نبی دا کردار اپنایا. آؤ ہن اجازت دیو تا نقش بندیو میرا دل ہے کہ تواڈے بانی دی گل تو میں گل شروع کراں. سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ. آپ تو کہیں پوچھیا کہ سونا اے دسو مسلمان کون ہے مومن کون ہے؟ مسلمان کون ہے؟ سارے بولو مسلمان کون ہے مومن کون ہے؟ سوال سمجھ آندہ پہ ہے جنہاں سوال ہی سمجھ نہ آیا جواب کیا سمجھ آمڑا ہے؟ سوال یہ ہے کہ مسلمان کون ہے مومن کون ہے؟ سیدنا صدیق اکبر دی اکھاں وچوں آنسو آ گئے. انہیں کہا جی روو نہ سوال دا جواب نہیں دے ہونا تو نہ دیو. فرمایا نہیں تیرا سوال حسین ہے ساڑھے جواب درد ہے. انہیں کہا جی پھر فرمایا مسلمان وہ ہے جو رسول کو مانے. مسلمان وہ ہے جو رسول کو مانے. اللہ تیرے گھر رہ چاہے بیٹھن میں تو خیر پسینے پسینے ہویا بیٹھا میرا اللہ میری گل کوئی پھل پھول لا تاکہ سویرے کوئی 2-4 نمازی ود جاویں سویرے کوئی 2-4 ماما میں نو دعا دیویں بھائی کوئی چنگی ماں دا پتر آیا ہاں ساڑی اولاد نو کوئی مت دے گیا ہے چنگی. میرا رب گواہ ہے آپ فرمیندے مسلمان وہ ہے جڑا رسول کو منے. انہیں کہا جی مومن کون ہے؟ فرمایا مومن وہ ہے جو رسول کی مانے. پہلی دفعہ تو سہار گئے ہو اے مجمع جت گیا میں تو انہوں سیدھی گال پیا کر دا تو جتیا بھی ہو ٹھیک ٹھاک راؤن تے آتے انہوں دے پوائنٹ بھی ہون بالکل اگے ہو گئے. تسی پیچھے ہو گئے ہو تسی پہلے بڑا سونا سنیا ایتے ان سست ہو گئے ہو تسی ٹھیک جا رہے ہو جی. رسول دا یار فرمیندہ ہے مسلمان وہ ہے جو رسول کو مانے مومن وہ ہے جو رسول کی مانے. اور 78-12 اللہ لے بولو مینو جو سفر کرا کے اے حال میرا کیتا کوت کی کیا ہے اے پھر پبلک ساؤنڈ اللہ ریکارڈنگ پہ کردہ بچے مووی بڑھا رہے ہیں. کو ماننا اور ہے کی ماننا اور ہے کو یہ ہے. عبدالرزاق کا کہ سانو تقریر سنا میں کہا تو اڑے اشتہار بڑے سونے ہیں اے آکے تقریر سنا میں کہا لیٹنگ بڑی خوب کیتی ہے میں نے کہا یار تقریر ذرا چنگی چستی سنوی میں کہا جی یار تا مٹن بڑا پیارا پکا ہے. یہ مطلب ہے میں عبدالرزاق کو مان رہا ہوں کی نہیں مان رہا. میں نے تقریر کر میں تیرا قد بڑا سونا ہے بھائی سونے بھائیو بھائی اللہ تواڈیاں حیاتیاں کرے لوگوں دیاں بکریاں اندر ہی ہوویں تو نہیں انہوں نے کوئی لے جاندے تواڈیاں باہر ہی ہوویں تا رزق اللہ دا کوئی چکدا ہی نہیں. او اے آکے قرآن دا نامن تقریر کر میں آکھا تو چنگا 78-12 اللہ لے تسا نا بھی آکھو نا نبی ہے ہی چنگا. ہوئے ہوئے سبحان اللہ جی نبی ہے ہی چنگا. ورفعنا لک ذکرک نبی ہے ہی چنگا نبی ہے ہی چنگا. میں اٹھائی آ جا ساں جڑا تسا قیامت علی دیوار ویکھ لوائے ایک
1,93,999 रसूल एक पासे होसन, तेरा मेरा नबी एक पासे होसी, यूसुफ उद्दे होसी हुस्न मुहम्मद विच होसी, और अयूब उद्दे होसी सबर मेरे मुहम्मद विच होसी, और मूसा उद्दे होसी जलाल मेरे मुहम्मद कोल होसी, और कुरान दी कसम है ईसा उद्दे होसी ज़ुहद मेरे मुहम्मद कोल होसी। और जड़ा ना बोले कुरैशी क्या कर रहे हो तो, और मैनू आखण दो सुलेमान उद्दे होसी शाही मेरे मुहम्मद कोल होसी। जी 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 बादज खुदा बुजुर्ग तो ही किस्सा मुख्तसर, साडा अकीदा है कायनात दा हुस्न जमाल एक पासे, बीबी आमना दा लाल एक पासे। तवज्जो करनी है, रसूल को भी मानो। ये नहीं तो महफिल करा दी वड्डा तू एहसान कर लिया है, उन्हां दी मेहरबानी है, उन्हां दी मेहरबानी है। जदी कब्र अनवर ते रोजाना 70,000 फरिश्ता आवे, वो तुहाडा मेरा मोहताज है। रसूल को भी मानो। ये नहीं कि 3 रोजे नहीं रखे, ईद वाले दिन फिर पास हवा पास सेवियां खा के अगली साफे। शाह जी ईद केड़े वेले पढ़नी है जी? हसो मगर फसो। 200 मन दाना तेरी जमीन ते पिया है, ओदा उशर बनता है तकरीबन 20 मन। तो तेरे कोल गरीब ने आके अल्लाह देना ते बच्चे जीवी नहीं कुछ दे, ते तैं 1 पाव दाने दी बजाय तमाचे मार दिते, ते तू आके मैं जन्नती हाँ। तो जन्नत बखीला वास्ते नहीं बनी, सखियां वास्ते बनी है। छे पुत्र हैं तेरे, एक तेरी बेटी है। पुत्रां वास्ते सजी खब्बी मार धाड़ करके बंगले बनाए नहीं, बेटी दा जायज हक नहीं भी दिता। ते तू आके मैं जन्नतियां नबी आखसी नहीं, मैं तो फातिमा दा उठ के इस्तकबाल करदा मी, तै जायज हक की बेटी ना दिता। चल जा। रसूल को भी मानो, रसूल की भी मानो। समझ आंदी पई है जी? अच्छा अगर इजाजत दो तो एक वाकया मेरा पढ़न ते दिल है। मैं काफ़ी दिन तो सोच रहा हमी मैं कोई जगह मिल सी तो मैं पढ़सा, ते है कोई 20 मिनट दा है, तो खुल के इजाजत दो तो ठीक है, वरना मैं ऐसा भी नहीं आके भाई मैनू। वैसे मैनू अख्तर हुसैन तो ही डर लगता है, एक अख्तर है दूसरा हुसैन है, ते भाई है साडा। ते आओ अज रूहानी तौर ते थोड़ा मूड है तो फिर मदीने दी सैर कर दे। हाय हाय थोड़े विचों जितना बंदे बैठो तो तुहानू ये भी नहीं पता कि साड़ियां दाइयां केड़ियां हन। थोड़े विचों काफ़ी सारे बंदे, खैर आपस की गल है, मैनू भी नहीं पता। मैं हाँ जो गुनाहगार है तो मैं तो पहले आखी बैठा, तुसा शर्मा रहे हो बैठे हुए। कुरान दी कसम है सानू माई दा नहीं पता, दाई ता दूर दी गल है, साडू तो भेण दा नहीं पता। मेरे नबी दी सक्की भेण कोई नहीं, सक्का वीर कोई नहीं। कुरान चाहो मैं कुरान ते हथ रख के पढ़दा। मदीने विच एक माई आई ते बैठी डाची ते है, लोगां पुछया केनू मिलना आई? अख्तर इत्थे ही आवाज़ रखनी है, बस हुण तकरीर मुक्की गई है समझो। खैर इतना भी नहीं मुक्की। कैमरामैन आप थक तो नहीं गए? अच्छा इंजन का मतलब है भी थक गया नहीं थके आप तबलीग करें। ये जेरे मोबाइल वाले बैठे हो, कंप्यूटर वाले बैठे हो, सीडियां वाले बैठे हो, मरने मुंह ते मिट्टी आवनी है, तबलीग करो। कोई पूछे साडे कोल यार कोई चज दी कोई तकरीर दे दे, अगर ये चज दी होवे तो देओ, अगर सेप्टरान दी गोली विच असर है तो रब दे कुरान च असर है।
बाकी 15-20 मिनट मैं तकरीर वधा रहा ਉਹਦੀ वजह है सैयद ਦਾ भी हथ कमज़ोर है तो खैर नाल मेरा भी ये बाजू कमज़ोर है यानी दोवें स्पेशल हैं। इन लूले लंगड़े लोगों को अगर किसी ने संभाला है तो उसको इश्क में आमना का लाल कहते हैं। लूलिया लंगड़िया वही संभालता वही संभालता। बहुत सोना तुसा सुनिया मेरे बच्चों। ओ मदीने में आई खड़ी है कहीं पूछे अभी भी केनू मिलना ही उन्हें क्या यहाँ हमारा एक भाई रहता है हम उसको मिल लेंगे। उन्होंने कहा तू कहाँ से आई? बीबी कहती है मैं ताइफ से। ओ तेरा नाम क्या है? बीबी आदि है शीमा। ओ तेरी माँ हलीमा, अब्बा हारिस, कबीला केड़ा? अके असद। ओके तेरा भाई यहाँ कहाँ रहता है उसका नाम क्या है? बीबी दे चेहरे से नूर आया, फरमाया जमीन वाले उसे मोहम्मद कहते हैं। मरहबा मरहबा मरहबा। जमीन वाले उसे मोहम्मद कहते हैं, आसमान वाले उसे अहमद कहते हैं। उन्हें आके कोई और निशानी दस। बीबी आदि निशानी क्या बताऊं? जब चलता था जमीन सब्जा उगाती थी, बोलता था मुंह से फूल झड़ते थे, सूरज दूर होता था उसके ऊपर बादल साया करता था। उन्हें आके ए दस ओ तेरा वीर किवें हो गया? ओ तू ताइफ दी, ओ मक्के दा, तू असद कबीले दी, ओ हाशमी, तेरी माँ हलीमा, ओदी माँ आमना। हाय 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 हाय। इस टाइम कौन सुने? यहाँ दीवानों के काम हैं। अब मैनू आख रहे हैं कैसा हर साल महफिले मिलाद कराने नात खाना नाल ज्यादा रुजू करते हैं। भाई नात खानी भी बड़ी चंगी शय है जी मैं भी कर रहा ना जी, ये भी नात खानी है। वो नज़म की सूरत विच है, वो नसर की सूरत विच है। मौलवी तो महफिले नात अख्तर नूं पता इंज हुंदा है जिवें मिठे विच नमक होवे, इवें ना मिठे विच नमक होवे। ते उन ये याद रख लो तुसा 20 किलो गुड़ खा लो बंदे ये नहीं आते गुड़ हराम, ते थोड़ा नमक खा लो तो बंदा मुकर जावे, तो बंदा नमक हराम है। हैं? समझ आती भाई है कि नहीं? दिमाग है कि नहीं इस टाइम? ते हम नमक हराम ही नहीं कर रहे, हम नमक हलाल ही करते हैं। तो सभी नमक हलाली की थी, कोशिश मैं भी की थी, कमी इन्ना भी नहीं की थी, कमी साउंड वाले नहीं की थी। साउंड वाले बच्चे भी मखमूर होकर सुन रहे हैं, बाहरों सर्दी वाले भी सुन रहे हैं। बीबी आदि क्या दे उन्हें कि तेरा भाई किवें हो गया हो? और तू ताइफ दी हो मक्के दा। बीबी आदि अंसारी हो, मैनू दसो जेनू मैं 6 साल इन्हां हत्थां ते लोरी दिती है, भला होने भाई भला हो। मैं उन्होंने भाई ना आखा तो मुड़ क्या आखा। इतनी देर हजरत बिलाल पाक आ गए। उन्हें आख्या अंसारिया ने तुसा मेरे वाल वेखो जी, ओदे वाल वेख के तबीयत ना हो, अपनी करो इबादत करो। इबादत इंज नहीं होंदी, इबादत आराम नाल होंदी है। ये तो पेपर पे देंदे हो ना हुण। हाँ पेपर जेड़े वेले देंदे हो ना मैट्रिक वाले, वो जेड़ा पेपर देवे वो फिर इदे उदे नहीं वेदा, उन्होंने पता होंदा घंटे थोड़े हैं टाइम ज्यादा ते नंबर लाने न। मैं कुरान की कसम है बीबी आदि क्या दो ना कि तेरा भाई की में बीबी आदि मैं 6 साल लोरी दी है। इतनी देर बिलाल आ गए, लोग क्या बिलाल ये माई आदि है नबी मेरा वीर है। आई ताइफ चो है। हजरत बिलाल मुस्करा के ना मैं डाची दी महार पकड़ी, फरमाया बीबी चल ना तेनों अपने आका को ले चला। फिर वड्डे वड्डे लोग बैठे हो, भेणी तो भेणी होंदी है ना, वो भेणी केड़ी जड़ी बिरा नू वक्ता पा देवे, भेणी वक्ता नहीं पेंदियां, बेड़ी मरदी मर जासी, ओनू किथों जो उधार न मिलसी, अपने जेवर वेटसी, तेरे कोल 200 ही न मंगसी, मत्ताने दे मत्थे ते पसीना आवे, ये भेड़ है। बीबी आदि है नहीं, हम यहाँ तक आ गई हैं, उनके कान में सरगोशी करो, उनको कहो वो तेरी बहन आई है जो तुझे ताइफ के जंगलों में ले जाती थी, सीने से लगाती थी, वो अगर हुक्म करे तो हम उसकी सल्तनत में कदम रखते हैं, वरना हम कहाँ वो कहाँ।
زبیر جی میں میرا بچڑا یہ بچہ جڑا بیٹھا ہے نا جی یہی میں سمجھو کہ میرے واسطے ہائیڈروجن ہے آکسیجن ہے یہ میرے استاد دا بیٹا ہے اللہ دی حیاتی کرے میں کہاں وہ کہاں بلال گئے ہوں تمہیں آخیا نا مدینے چلو تے کئی بندے آدن لے مدینے اتنے بیٹھے مدینے آ ویک ساڑی مقدر ویک اسا نہ لے آئے بندیاں دی اکھاں وچوں آنسو آ گئے تو بیٹھے بیٹھے نیوزی لینڈ آسٹریلیا جا سکتا ہے نبی دی عاشق مدینے نہیں جا سکتے جی آقا ہونا طائف وچوں ایک بی بی آئی ہے تے دعویٰ کریں دی ہے کہ نبی میرا ویر ہے نبی میرا نبی ایویں سنیا تے اٹھ کے کھڑے ہو گئے فرمایا کتھے آئے ہو آقا میں لے آنا فرمایا نہیں وہ ہماری بہن ہے ہم خود استقبال کریں گے آؤ ہسن دی گلے ترل کے ہستے آئیں رسول نو بھی منو رسول دی بھی منو او مسلمانو میرا لجپال با کمال بے مثال محبوب رب ذوالجلال آمنہ دلال ایویں ٹر پہ آئے صحابہ دا مجمع نالے جدن بی بی شیمہ ویکھے آئے لجپال نو آندہ آدھیے بلے بلے او میرا پاک اللہ پہلے میرے ویڑے وچ قدم رکھیں دا تیرا بادل سایہ کریں دا آج بھی نبی آندہ پہ آئے بادل سایہ کریں دا پہ آئے نبی قریب آئے رویں دیئے گلے او بھینیاں لے بھینی دے دروازے نہ چھوڑے کرو انہاں دے گھر جایا کرو تسا نیوے جاندے انہاں دے رقیب انہاں نو تانے دیں دن تیرا ہوئے آتا تینو ایک کال تک کر رہے آ کیوں زندہ بھیڑی نو مار دے ہو میرا رب گوائے جدن بی بی میں ڈاچی تو اترن لگی ہے نبی فرمیندن بھیڑ شیمہ نہ اتر آج میں تیری ڈاچی دی مہار پکڑ داں تاکہ قیامت تک دے آون والے امتیاں نو پتہ لگ جاوے اے دی اپنی کوئی نہ ہے اگر حقیقی بھیڑ ہوئے او دی قدر کتنا کر رہے اور رومانہ لے او نبی میں ڈاچی دی مہار پکڑی ہے جلے بلے مدینہ دیاں عورتہ ویکھی آئے توڑے وانگو رومن پائے گئیاں آدیاں شیمہ تیری قسمت دے کیا کہنے میں صدقے ہوا نبی ڈاچی دی مہار پکڑی ہے یار توانو میرا خیال سمجھ آ گئی ہے او نبی جدی ڈاچی دی مہار جبریل پکڑے بھائی جان او دی ڈاچی دی مہار آمنہ دا لال شیمہ دی پکڑی آندہ ہے اسا سکیاں نو بھول گئے اسا انہ دے حق بھیڑ گئے تے حاجی بن گئے ایک کون ہے جی قبلہ بی بی شیمہ ڈاچی تے بیٹھی ہے نبی ڈاچی دی مہار پکڑی ہے مسجد نبوی دے دروازے تے گھن ڈاچی نو بٹھائے نے بی بی نو لہائے نے جڑے ویلے مسجد نبوی وچ گئے نے اللہ توانو اجال دے لے جاوے ویکھو تا صحیح منظر بی بامن لگی ہے تیری چٹی داڑی دی قسمیں نبی فرمیدن شیمہ ٹھہر جا بی بی ٹھہر گئی ہے میرے آقا کرسی نہیں منگوائی صوفہ نہیں منگوایا شاہ جی توڑے نانے رسول دی قسمیں میرے لجپال نبی کوئی بینچ نہیں منگوایا کندھے تو چادر اتاری ہے بچوں زمین تے بچھائی ہے فرمایا میری پردیسن بھیڑ میری چادر تے اگر قبلہ وے اگے بھی تا بھیڑی بی بی اس چادر تے نہیں بیٹھی چادر نو چایا ہے جی میں تسا قرآن دا غلیف چم دے ہو بی بی شیمہ میرے نبی دی چادر نو پوس
بوسے دیندی کھڑی ہے آدھی ہے نا ویرا نبیاں دا پیرا روشن ضمیرا میں کیویں تیری چادر تے باواں تو ودھا دے چہرے والا ہے واللیل دی زلفاں والا ہے میں حلیمہ دی دھیا میں دائی دی دھیا تو کیویں تے میں کیویں نبی فرمیندن بھیڑ کیویں آئی ہے آدھی ہے سونا میں نو ایک کم پائے گیا ہے تیرے نال یا رسول اللہ ایک کم پائے گئے فرمایا کیڑا آدھی سونا طائف تیرے صحابی گئن 6000 بندہ قید کر رہے ہیں انہاں وچوں ایک میرے چاچے دا پتر کنوارا ہے او دی ماں روندی ہے آدھی ہے میرا کنوارا بیٹا قیدی ہو گیا مینو تیرا پتہ لگا ہے میں آتا گئیاں تیری مرضی میری جھولی وچ کوئی خیرات پا دے کدائی بھیڑ تیری تینو کل ہی جاتے ایج کر کے آکے ویرا اللہ تینو بخت لایا ہے تیرے 4 پتر ہیں میری 2 بیٹیاں ہیں ایک تو رکھ لے آنکھ دے میں میری غریب بیٹی ہے تیری نکرانی بن کے راسی بیوی تو نہ پچھی آنکھ دے بھی نہ میری بھیڑ میں تینو خالی نہیں ولے دا ہاں اگر تو غریب ہوئے تے بھیڑ امیر ہوئے تیریاں بیٹیاں جوان ہوئے تے تیری بھیڑ تیرے دروازے تے آوے انہوں بھی خالی نہ ولاوی ورنہ بھیڑ مر ویسیا 78 12 اللہ لے ہو بی بی آدھی بس میں ہی ہو جانیاں مہربانی تکر اوہ میرے چاچے دا پتر رہا کر دے میں راضی ہو جاسا میرے نبی اٹھ کے کھڑے ہو گئے فرمایا چل میرے نال چل میرے نال نبی نال ٹر پئیے اتھے آئی ہے جتھے قبلہ 6000 قیدی بیٹھا فرمایا بی بی دس کیڑا ہے جڑا تیرے چاچے دا پتر ہے نبی دا فرماوانا دی آقا او ہے نبی فرمائے جوان ہو رہا او ایمیں آئے جی میں جھکتے پانی آندے آقا ای ہو آئے فرمایا اچھا انہو آزاد کر رہا جی آقا تیرا احسان ہے نبی عدل شیما تو ایک نو آزاد کروا نہیں ہے جا تیرے قدمہ دے صدقے میں 6000 قیدی رہا کر رہا حوصلہ تیرے بچے دیوینو میرا پردیسیا جا میں کیویں پڑھا اور جڑے روندے بیٹھے ہو عمر بھی ڈھل گئی تے رات بھی ڈھل گئی تے وہ گئے ہنجو سارے جنے ذکر چ ساری زندگی گزری او کیوں نہ منہ دکھلاوے بھیجا روز پیغام اے بعد سبا میں نکمے کو گل لاوے آجا فر ہن مر کے ویکھو متا یار قبر وچ متا یار قبر وچ آوے اختر حسین میں کیویں پڑھا بھی میرا نبی آدھے چل سارے نو نال لے جا انہاں نعرہ لایا بی بی کتنا خوش ہوئی ہو سی اب بھیڑی بڑیاں خوش ہوں دیاں اب بیویاں نو لکھ دیو دا دیاں تے میں نو دیتا کیا ہے اب بھیڑ نو روپیہ بھی دیو تا سامب رکھ دیئے جلے مرن پوے آدھیے گھر والے نو آدھیے میرا کفن دا انتظام نہ کر میں مردی پیاڑی کون آدھیے میرے ویر عید بھیج دا میں رکھ دی رہ گئیا میرے ویران دی عید میں کفن پیرا مد پاک جا میں ایک بڑی اوکھی تقریر کر کے جا رہے ہیں نبی دا کردار اپناؤ بدماش
راسیاں دا کردار نہ اپناؤ، راسیاں دا کردار نہ اپناؤ، نبی دا کردار اپناؤ۔ نبی نو آدھی آقا میں راضی ہاں، میں راضی ہاں۔ عبد المناف شالا تواڈا نسلاں جیویں، بی بی آدھی میں راضی ہاں۔ فرمایا اچھا خالی نہ جا، آقا کیا کر رہا؟ فرمایا 100 بکریاں لے جا۔ پتہ نہیں کیڑا بندہ ہے جڑا نہیں سندا بیٹھا، میں تا ویکھ رہا کہیں دی اکھ روندی ہے، کہیں دا دل روندا ہے، باقی دل دریا سمندروں ڈھونگے، کون دلاں دیاں جانے۔ وہ میاں میں مولوی کیا تساں کیا، قریب آقا دے دیوانو نبی فرمے دن 100 بکریاں لے جا۔ آدھی سونا انہاں بکریاں نو چراوے گا کون، میرے تا چھوٹے چھوٹے بچے ہیں۔ فرمایا جا 10 نوکر بھی لے جا۔ بڑے سخی لوگ بیٹھے ہو، مولانا تیری جایاتی ہوئے، جا 100 بکریاں لے جا۔ آقا انہاں نو چرائے گا کون؟ فرمایا 10 نوکر لے جا۔ آدھی سونا میں غریب 10 بندے دی روٹی کتھوں کویساں، اے جملے تیری نظر تیرے اتے کہیں دی نظر کرم میں۔ او ماں جی دی ہووی تا جا کے ماں دے پیر چوم لوی، ماں چکی ہوئے پتر این نبی نبی کر دے بھی ہیں سن دے بھی ہیں۔ اور قبلہ میرے نبی دے دیوانو نبی دی بھین فرمی دیا یا رسول اللہ انہاں نو روٹی کون پکا دے سی؟ فرمایا 4 لونڈیاں بھی لے جا۔ آقا 4 لونڈیاں لے جاواں تے گھر تا دانے نہیں اٹا نہیں۔ فرمایا 10 اٹھ پمائے گندم دے لے جا تے گھبراویں نہ، سال بعد تیرے دروازے تے دانے پہنچ جاندے رسل۔ تو کوئی آمڑی بھی تو نبی دی بھینے۔ جڑے ویلے بی بی جان لگیے آگے حضرت عمر پاک آ گئے۔ ادنا کا اجازت دیو تا تواڈی ہمشیر نال ایک گل کراں۔ فرمایا ہاں ہاں عمر کر لے جی۔ گل ہے شیما ساڑھے آقا نو کتنا سال لوریاں دیتیاں نہیں جی؟ 6 سال۔ حضرت عمر دن تینو لوری آندیے، لوری آندیے، وہ آدھی جیا۔ فرمایا پھر آتا گئی ہیں وہ لوری سنا دے، لوری سنا دے۔ بی بی آدھی وے عمر اس ویلے تیرے نبی نو میں ہتھاں تے چینیاں وی ہون میں بڑھڑیاں، اے بڑھڑائے میں کیویں ہتھاں تے چاوا؟ نبی مسکرا کے آدن میرے عمر دا دل نہ توڑ، اے دی طبیعت بنے تا رب قرآن اتار دیندائی۔ ایویں کر آقا کیویں تانوں ہتھاں تے چک دیاں وی؟ فرمایا ہن مینوں نہ چک، میری کالی کملی دی چادر ہے ہاتھ تے چال ہے، میرے عمر نو لوری سنا۔ او جوانو اس کام واسطے میں پتہ نہیں کتنا مہینے تو ترس رہا می، مجمع ہو سی تا میں لوری پڑھسا، اڑ میرا دل ہے میں پاڑی دے ماں سارے سنائے۔ بی بی میں ہتھاں تے شاہ جی چادر رکھیے، بی بی آدھیے اللہم ابقلنا محمد، عزت عظمت محمد، تولد تعبد تجوہد محمد، ثناء ثواب سماعت محمد۔ اے دمانہ جعفر قریشی کیتا ہے۔ بی بی آدھیے او عمر میں نبی نو ہتھاں تے چاہ کے مکھڑا چم کے آدھیاں می کنا سونا رب آقا نو بنایا تے سوہنے آندے مان ٹوٹ گئے، کنا سونا رب۔ سارے بھائی سارے پیچھے کوئی نہ رہ جاوے، نبی دے نا دی لوری ہے۔ کنا سونا رب آقا نو بنایا تے سونے دے مان ٹوٹ گئے، کنا سونا رب آقا نو بنایا تے سونے دے مان ٹوٹ گئے، کنا سونا رب آقا نو بنایا تے سونے دے مان ٹوٹ گئے۔ مکھڑے تے یاسین دا سہرا، مکھڑے تے یاسین دا سہرا، ویکھ کے او دا نوری چہرہ، ویکھ کے او دا نوری چہرہ، چن ٹوٹ کے قدماں دے وچ آیا، چن ٹوٹ کے قدماں دے وچ آیا۔ مالک قبول فرماوے، مالک قبول فرماوے۔
के कदमां दे विच आया ते सोहणियां दे मान टुट गए किन्ना सोहना रब आका नू बनाया ते सोहणियां दे मान टुट गए। आखिरी शेर ते फिर पीर भाई तुहाडा हजूर ख्वाजा मुहम्मद मासूम दे नां दा कसीदा पढ़दा है। बीबी आदी है गरीबां दा सोहना दर्द वंडा गरीबां दा सोहना दर्द वंडावे ज़ईफ़ा मई दी पंड ओ चावे ज़ईफ़ा मई दी पंड ओ चावे जदा हबशी नू सीने नाल लाया जदा हबशी नू सीने नाल लाया ते सोहणियां दे मान टुट गए किन्ना सोहना रब आका नू बनाया ते सोहणियां दे मान टुट गए। सारे राजी हो जनाब।